فرشتیاں نو فرماندا ہے فرشتیو او زمین تے فلاں بندہ نظر آ رہا ہے یا اللہ آ رہا ہے؟ فرمایا میں بھی وہ محبت کرنا تسی بھی وہ محبت کرو. پھر مالک فرماندا ہے سدرۃ بالا فرشتے جننے بھی رہندے نے سدرہ تو اوپر اونا فرشتیاں وچ منادی کر دیتی جائے صدا دے دیتی جائے بے فلاں زمین تے جڑا بندہ ہے او دے نال رب بھی پیار کرتا ہے عرش اٹھان والے فرشتے بھی محبت کرتے ہیں اسی بھی کرنے ہاں تسی بھی کرو پھر وہ بھی محبت کرنے لگ جاندے نے. پھر مالک تعالیٰ فرماندا ہے کہ میرے فرشتوں حضرت جبریل انہاں نوں رب فرماندا ہے او زمین تے میرا فلاں بندہ ویکھ رہے ہیں یا اللہ ویکھ رہے ہیں فرماؤ دے نال میں بھی محبت کرنا میرے فرشتے بھی محبت کرتے ہیں عرش اٹھان والے سدرۃ بالا رہن والے فرشتے بھی وہ نال محبت کرتے ہیں. جبریل تو بھی وہ نال محبت کر کہ صرف تو محبت نہ کری بلکہ آسمانہ دیا بلندیاں وچ رہن والے فرشتیاں نوں بھی حکم دے دے میں بھی انہاں نال یعنی رب بھی محبت کرتا ہے عرش اٹھان والے فرشتے بھی محبت کرتے ہیں سدرۃ بالا رہن والے فرشتے بھی محبت کرتے ہیں جبریل بھی محبت کرتا ہے آسمانہ دی بلندی تے فرشتے بھی محبت کرتے ہیں. مالک فرماتا ہے جبریل کلا تو محبت نہ کری جائیں آسمانہ دیا بلندیاں وچ رہن والے فرشتیاں تک محدود نہ رہ جائے میرے بندے دی محبت ایک فرشتیاں دی جماعت رہ جا میرے نیک بندیاں دے دلاں وچ میرے پیارے دا پیار پیدا فرما دیتا. صاحبو ولی چھوٹا جہا درجہ نہیں بہت بڑا درجہ ہے پر یہ جڑے فقیر لوگ ہیں نا انہاں کدی دعوے نہیں کیتے تو میں بڑا نیک ہاں میں بڑا متقی ہاں مالک انہاں دی نشانی قرآن وچ بیان کرتا ہے. اے دیکھو نا اسی پتہ کیوں متنفر ہونے ہیں یا متنفر ہونے والے لوگوں میں شامل ہونے ہیں کیونکہ اسی نہ صاحبان علم کول بہنا نہ نشانیاں سننیاں نہ گل سننی. وہ قبلہ سید شبیر حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن کہ ساری قوم کا حال ہے جمعے دے ٹائم اس ٹائم ہونا ہے جماعت کھڑی ہو جانی ہے تو انہوں نے پھر دوڑ کے رلنا ہے 2 رکعت نماز نہات ادھر منہ امام دا ادھر ہی میرا. اور گل واقعی ٹھیک ہے جدو گل سننی نہیں پھر پتہ کی لگنا ہے پھر جناب ٹلاں والے مندریاں والے چھاپاں والے ہیں دھوپ شاہ تے چوک شاہ وہ سانو ٹکر جانے نہیں تو پھر بیڑیاں نے کہنا ہو آپ ولی ہیں وہ سجنا یہ ولی نہیں ولی وہ نہیں جنہاں دی کچہری وچ بیٹھ کے گڈیاں تے ماڈلاں دا پتہ نہ لگے یا رب دے قرآن دا پتہ لگے یا مصطفیٰ دی بلیل والی زلف دا پتہ لگے. انہاں دیاں نشانیاں میاں صاحب دی زبان اندر پیش کراتے ہیں کہ ذاتی داری کرے
فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، میرے یاراں نو ویکھیں گا کدی سجدے وچ ہون گے کدی قیام وچ ہون گے، ہے نہیں ولی اللہ اکبر۔ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں آخری بار، کیونکہ والدین دے سالے ثواب دے حوالے نال حضرت حسن بصری مولا علی پاک نے خلیفہ نے، شاگرد بھی نے خلیفہ بھی نے، آپ کی مریدنی آپ کے کول پڑھن واسطے آئی، آپ کے کول فیض حاصل کیتا، قرآن پڑھیا، صاحب قرآن دا فرمان پڑھیا، ایسی پردےدار پرہیزگار متقی عورت ہوئی کہ ماں باپ نے رخصت کیتا، شوہر کے گھر گئی، اللہ نے امید لگائی اولاد دی، تو شوہر کا انتقال ہو گیا، بچہ پیدا ہویا، شادی نہیں کیتی، اسے پتر نو پالن لگ پئی، اسے بچے دی پرورش کرن لگ پئی۔ حضرت علی وقار سید عالم کا فرمان ہے، سرکار دو عالم علیہ السلام نے فرمایا جڑی عورت او دا شوہر فوت ہو جائے، بچے چھوٹے ہوں، ان بچیاں دی پرورش کرے، شادی نہ کرے، نکاح نہ کرے، اپنی عصمت کا خیال کرے، اپنی طہارت کا خیال رکھے، فرمایا اس عورت کو قیامت والے دن رب غازیاں دا درجہ عطا فرماوے گا، عورت کو غازیاں دا درجہ عطا ہوگا۔ تو صاحبو ہن اس بیوی نے نا پتر پالنا شروع کیتا، چار دیواری وچ پتر نو لے کے بیٹھی ہے، اپنی عصمت کا خیال رکھی ہے، پتر نو پالدیاں ہن بچہ جب چلن پھرن دے قابل ہویا، دروازے دے وچ جا کے بیٹھ جائے، گھر کی دہلیز سے بیٹھ جائے، پھر دہلیز تو بڑھیا، گلی وچ جا کے یاری دوستی لگن لگ پئی، پھر گلی تو نکلیا، اگے جان لگ پیا میداناں وچ، اور ہن جدوں بچہ باہر نکل جائے نا تے دو قسم دیاں سوسائٹیاں ملدیاں نے، یا اچھے لوگ یا برے لوگ۔ بد قسمت سی بچہ باہر نکلیا، زمانے دی نگاہ دے نال جس ویلے باہر نکلیا تے یاری لچیاں بندیاں نال لگ گئی، یاری بندیاں منڈیاں نال لگ گئی، نشے کرن لگ پیا، شراباں پین لگ پیا، برائی میں شامل ہو گیا۔ وقت گزرتا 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 حضرت دے کول لے کے آوے بی بی حضرت حسن بصری دے کول، آپ پھونک مارن دم کرن پر بچے تے کوئی اثر نہیں۔ وقت گزرتا رہا، وقت گزرتا گزرتا نوجوان بیماری وال مائل ہو گیا، بیماری وچ چلا گیا، جدوں بیماری چ گیا نا تے سارے یار چھڑ گئے، سارے بیلی چھڑ گئے، منجے تے آ گیا، بستر نال بستر ہو گیا، ہن جس ویلے بستر تے لیٹ گیا تے خیال آیا یار ماں کو بھی معافی مانگ لواں، ماں ہاتھ پکڑ کے کہنے لگا ماں مینوں معاف نہیں کر دی، ماں پھر رحم دے لو دے ہیں اللہ اکبر۔ پر ایک یاد رکھو، زمانہ بھی ماں باپ بھی اتنے مہربان نہیں جتنا میرا رب مہربان ہے۔ اور قبلہ علماء تشریف فرمانے، سید عالم صلی اللہ علیہ وسلم آپ نے مثال دے کے بیان اس واسطے کیتا ہے کہ 70 ماہوں تو زیادہ اس واسطے کہ ساڈا عقل ساڈا فہم یہ پیمانہ چاہتا ہے، نام تول چاہتا ہے، یہ ترازو چاہتا ہے۔ ہن بندہ خیال کرے ایک ماں دا پیار بندے کو نہیں سمجھا جاتا تے 70 ماواں دا کیویں پیار سمجھے گا؟ تے جیڑا بندہ ہن بندے نو سمجھنا آ گیا کہ سجنا جے میں ایک ماں دا پیار او ترازو وچ نہیں تول سکتا تے او رب جیڑا 70 ماواں تو بہت پیار کردا ہے او دا پیار کیویں تول سکتا ہے؟ معیار نہیں رہ گیا۔ اللہ اکبر۔ حضرت علی وقار ہن نوجوان بستر تے آ گیا ہے، بستر تے جدوں آیا اپنی ماں دے ہاتھ پکڑ کے کہنے لگا اماں جی مہربانی کرو مینوں معاف کر دیو۔ ماں نے معاف کر دیتا، ماں نو آکھن لگا حضرت حسن بصری دی بارگاہ وچ حاضر ہو جاؤ۔ ماں حضرت حسن بصری دی بارگاہ وچ حاضر ہوئی،
سن فرمایا میں اودے نال راضی نہیں ہونا. ماں نو کہن لگا اما اگر جدوں میں فوت ہو جاواں میرا جا کے حضرت حسن بصری نو آکھیا جے اگر میں فوت ہو جاواں میرا جنازہ پڑھا دیں. پتہ نہیں تسی جا رہے ہو واپس تواڈے آن تک میں ہوواں نہ ہوواں میری روح قفس بصری تو پرواز کر جاوے اور مینوں لگدا ہے کہ شاید میں تواڈے آن تک نہ بچا کیونکہ مینوں وقت محسوس پہ ہوندا ہے جدا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا. مالک فرماندا ہے اذا جا حضرت علی وقار حضرت حسن بصری نو ماں جا کے آتی ہے میرا پتر آتا ہے جی مہربانی کرو مینوں آ کے ذرا دم بھی کر جاؤ مینوں پھوکا مار جاؤ. مینوں آ کے آپ نے فرمایا نہ میں انہوں ویکھنا بھی نہیں چاہتا. آکھن لگی ماں آکھن لگی حضور میرا پتر آتا ہے جی میں فوت ہو جاواں میرا جنازہ پڑھا دیا جے. آپ نے فرمایا پڑھا دیا جے تے دور دی گل ہے شاید میں اودا جنازہ پڑھن واسطے بھی نہ آواں. حضرت علی وقار ماں سی دکھی دل نال اٹھی ہے واپس گھر وال پلٹی ہے آ کے ویکھیا تے بچے دی کیفیت تغیر و تبدل جناب والا رخ تے جاری نے موت دا وقت قریب آ رہا ہے. حضرت علی وقار پر خوش قسمت ہے اپنے مالک دی بارگاہ میں توبہ استغفار کرتا ہے مالک نو مناندا ہے. میرا مالک قرآن مجید دے اندر فرماتا ہے فرمایا سونیا مدینے والیا تیرے غلاماں تے میں مہربان ہاں سونیا یبدل اللہ سیئات حسنات انہاں دے گناہاں نو بھی نیکیاں میں تبدیل فرما دیاں گا. او سجنا میرا مالک اس نوجوان تے راضی ہو گیا ہے جدوں رب راضی ہو گیا اے نوجوان دا آخری ویلا آ گیا ہے. حضرت علی وقار موت دا ویلا آ گیا ہے. ماں سرہانے بیٹھی ہوئی ہے ماں دے ہاتھ رکھ کے کہن لگا اماں جدوں میں دنیا تو چلا جاواں نا مہربانی کری میرے گلے وچ رسا پا لویں رسا وا کے مینوں گھسیٹنا شروع کر دیں. اماں مینوں گھسیٹی اپنے گھر دی چار دیواری اندر مینوں گھسیٹنا گھسیٹ کے کہنا اے ماں باپ دا نافرمانے اے رب دا نافرمانے جدی سزا اے